انہیں آکھا امی اجازت ہوئے تے نبی ویکھا نبی ویکھا اج تے ماما روندیاں تے باپ کرلاندے اج ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر کا پتہ کیویں بولدے سارے دی گل نہیں کردا میں انہاں دی گل کرنا جنہاں دی ماما رو کے آ کے کہندی پیر صاحب آسی صاحب حضور تعویذ کر دو میرا پتر مینوں بلاندا نہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آیا تے اج دے پتر انج گھوری پا کے ابو ول غصے نال ویکھدے نے اگلی رات ابو پوچھ دے نے کتھوں آیا میری ملت دے نوجوانوں جب ماں دی قدر پوچھنی کسے اس کول پوچھ جدی ماں ٹر گئی اس ماں دی بولی دی قدر پوچھنی آتے کسے اس کول پوچھ جنوں امی نو کہن والا پتر تے موجود ہے کہ امی پر ماں نو او پتر کہن والا نا او ماں کوئی نہیں نا میں اگلے دن ایک بابا جی وڈیرے جے بیٹھے میرے کول میں پوچھا بابا جی آ زندگی کیویں دی گزری کہنے لگے اسی سب دکھاں چ گزر گئی تے غریباں دا پتر سا تے غریبی چ گزر گئی پر رب دا شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا تے رب نے کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے ہی فضل ہو گئے میں کہا بابا جی دل دی کو حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساریاں پوریاں کر دیتیاں غربت دکھ بھول گئے رب دا بڑا کرم ہو گیا میں دیکھا تے بابے دی آٹھ کھچ موٹے موٹے میں پوچھا بابا جی رونتے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردہ کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے جدو ٹر جاندیاں عید والے دن سارا زمانہ نوے پاک کپڑے پا کے نا خوشیاں مناتا ہوندے تے جنہ دیاں ماما ٹر گئیاں نا عید والے دن قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روتے ہوندے اللہ خوشیاں دے تے یاد ماما ہوندیاں رب دکھ دے تے یاد پھر بھی انہاں نوں ماما ہوندی وہ خوشیاں دے دن جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے